ساڈا بام کسینے نال لاوے ہاں پر میں مسلمانوں آج جڑے ویلے کوئی دکھ ستیں دے ہر کوئی نکھڑے پیو ماں کو یاد کریں دے وہ نوجوانوں پیو ماں دا دل نہ دکھے جو وہ زندگی وچ روگ نہ لوے جو خدا دی قسم جدن دھرتی تو پیو ماں خوش ہوں دے عرش دے خدا بھی خوش ہوں دے مدینے وچ محمد مصطفیٰ بھی خوش ہوں دے نعرہ تکبیر اللہ اکبر یا رسول اللہ خلافت نعرہ حیدری جناب محمد عثمان قادری صاحب سبحان اللہ سبحان اللہ خدا دی قسم اساڈا ابا دنیا